الف لام تلك آیات الکتاب المبین انا انزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. وقال الله تعالى في مقام آخر إن الحكم إلا إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. صاحبزادہ صاحب ایتھے میرے کول تشریف لے آندے. آج ساڑی مجلس ماشاءاللہ کتنی پر رونق ہے، کتنی سجی ہوئی ہے. اس مجلس کے اندر حضرت مولانا محمد صدیق صاحب، اس مجلس کے اندر میرے پیر، میری جماعت دے بزرگ، میرے پیر حضرت مولانا حافظ عبدالرزاق صاحب سعیدی دامت برکاتہم. اس مجلس کے اندر ساڑھے شیر حضرت علامہ شیر محمد صاحب سیالوی دامت برکاتہم ماشاءاللہ اور دیگر احباب اللہ دی رحمت نال تشریف فرمانے. کہ علامہ سیالوی صاحب نے تو میں عرض کروں گا کہ ذرا میرے کول تشریف لے آؤں. کہ حضرت پیر صاحب تھوڑا جا ماشاءاللہ تھوڑی دیر بعد وہ تشریف ادھر کمرے کے اندر جا کر کے تھوڑی دیر ایتے کوئی معاویہ سرانے سرونے حضرت صاحب واسطے لیا بھائی ٹھیک طرح. اللہ دی حمد نال اپنی بات نو شروع کر دیکھنا. اج سورہ یوسف دا خلاصہ ہے تو ماشاءاللہ ساتھیاں دے طور اتوارے دس رہے نے کہ اج ساڑی مجلس مسجد حاجی بشیر احمد صاحب کھٹ جانی ہے بندیاں نال ماشاءاللہ. اللہ دی رحمت نال ٹھاٹھا ماردہ ہے ویران دا سمندر اج موجزن ہے. بھائی دروازے پھر کھول دو ماشاءاللہ، تنگ ہو کر کے نہ بیٹھو. تدیروں پھر جتھے جتھے تھا ملتی جائے ماشاءاللہ تشریف رکھو. واہ مولانا حافظ مولانا صدیق صاحب دامت برکاتہم اللہ سلامت رکھے، اللہ برکت کرے. ہاں جی بس ماشاءاللہ توجہ کرو جی. سو بسو ایک قاری عبدالحفیظ نے ایک نظم کہی ہے توحید باری تعالیٰ دے سلسلے دے اندر. ذرا توجہ کرو گے ماشاءاللہ، امید ہے پسند آئے گی. سو بسو کو بکو ہر طرف نظارہ تیرا. سبحان اللہ. سو بسو کو بکو
ہر طرف نظارہ تیرا، تو ہی بس کافی ہے سہارا تیرا، کافی ہے سہارا تیرا، کافی ہے سہارا تیرا۔ میں گناہ گار سخی پر تو کریمی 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 ہے کریم۔ میں گناہ گار سخی پر تو کریمی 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 ہے کریم۔ اور میری ڈوبتی کشتی کو کنارہ تیرا، کافی ہے سہارا تیرا۔ اللہ دی حمد دے مختصر جہے کلمے کہنے دے بعد پیغمبر دو عالم صلی اللہ علیہ وسلم دی نعت اور حضور صلی اللہ علیہ وسلم دی نعت دا عربی قصیدہ جتنی ماشاءاللہ نعتاں میں اپنے پیر حضرت حافظ عبدالرزاق صاحب دے سالانہ اجتماع تے عرض کیتیاں ہیں، انہاں دی پوری نعتاں دی کیسٹ نعت رسول دی کیسٹ اللہ دے فضل نال تسانو میں محمد یاسین صاحب کولو اور دیگر انشاءاللہ انہاں ویراں کولو ملے گی، یہ خریدو تے پڑھیو۔ یہ میری ساریاں نعتاں انشاءاللہ اللہ دے فضل نال تہانو ایک تقریر ہے میری نعت رسول دے عنوان نال صلی اللہ علیہ وسلم۔ بہرحال میں دو تین عربی زبان دے شعر دے کہاں میرے پیر فرماندے نے کہ پہلو عربی دے شعر اور بعد پنجابی بھی ضرور انشاءاللہ نوکر کی تے نخرہ کی جناب۔ میرا عربی زبان دا قصیدہ تے ایک ہے، سید العالمین فی الکونین محمد صلی اللہ علیہ وسلم۔ کیڑی طبیعت ٹھنڈ پیندی ہے، سکون پہنچدا ہے، حضور علیہ السلام دی نعت کہہ کے دماغ کیڑا معطر ہوندا ہے، قلب اندر کیڑی راحت پہنچدی ہے۔ سبحان اللہ۔ جی میں پرسکون خدا منو امید ہے کہ تسی سارے ایویں سکون محسوس کردے ہوگے ماشاءاللہ۔ میں عرض کیتا سید العالمین فی الکونین محمد صلی اللہ علیہ وسلم۔ اونچی بولو صلی اللہ۔ حبیبنا حبیب الہ العالمین محمد صلی اللہ علیہ وسلم۔ حبیبنا حبیب الہ العالمین محمد کان یشہد اللہ الہ الا اللہ شہادتا بالقول والعمل دائما یتعبد صلی اللہ۔ پھر بولو جی صلی اللہ، پھر بولنا جناب صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ سبحان اللہ۔ هو عبد اللہ فی کل العباد هو عبد اللہ فی کل العباد منفرد
کچھ نہیں ہوتا انشاءاللہ میرے پیر دعا کرن گے تے اللہ دی رحمت نال یہ سب اپنی موت آپ مر جان گے یہ حرکتاں کرنے والے انشاءاللہ تسی ویکھو گے جادو شادو کچھ نہیں اللہ کے فضل نال کچھ نہیں بگاڑتا اللہ دی رحمت ہونی چاہیے ہے اس دی حرکتاں نال کچھ نہیں ہوتا فکر نہ کرو کوئی نہیں انشاءاللہ حضرت دعا کریں گے ٹھیک ہو جائے ہوا عبد اللہ فی کل العباد منفرد کمثل الیاقوت فی الاحجار متفرد کمثل الیاقوت فی الاحجار متفرد سبحان اللہ متفرد متفرد سبحان اللہ یہ تو ذوق سنتا تھا پھر بالانا ہے سبحان اللہ اللہ تعالی پیار میں تاڑا چل آنا ہی کافی ہے جنہ پیرے نال چل یہی کافی ہے ساڑے واسطے بس انہاں وہابیاں نے ذرا سنن دا وال سکھا جائے وہ اتنا ہی بڑا ہے عبدالستار بس انہوں سنن دا وال سکھا جان اتنا ہی بڑا ہے سبحان اللہ یہ میرے پیر نو بھی سنن دا وال بڑا آندا ہے تو پھر ذوق آج حضرت ماشاءاللہ علامہ سیالوی صاحب دا اللہ برکت فرمائے جی ماشاءاللہ اللہ دے فضل نال میری تو صاحب ہے کہ اللہ دی مہربانی نال ہاں بھائی ہاں بس تسی سنو ماشاءاللہ کوئی نہیں مینوں تہاڈی محبت دی ضرورت ہے اللہ اکبر علامہ صاحب دا پیار ہے نا ساڈے نال خصوصی اللہ اکبر اللہ تعالیٰ قبول فرمائے تے اللہ راضی ہوئے ماشاءاللہ ساڈے صاحب نے ساڈے بزرگ نے رہنما نے اور تسی جان دیو انہاں دی خدمات نو علامہ صاحب دی ماشاءاللہ علامہ شیر مصعب سیالوی ماشاءاللہ اللہ برکت فرمائے ہاں جی ہوا عبداللہ جڑے شیر نے تڑپایا ہے سیالوی نو ذرا سنو کی ہے ہوا عبداللہ فی کل العباد منفرد کمثل الیاقوت فی الاحجار متفرد سبحان اللہ الا یا ایھا المطیعون فی اطاعته الا الا یا ایھا المطیعون فی اطاعته سقى الله سقيا باردا ما شاء الله اللهم اجعلنا منهم اللهم اجعلنا منهم سقى الله سقيا باردا من حوضه متبرد سقى الله سقيا باردا من حوضه متبرد سقى الله سقيا باردا من حوضه متبرد آخری شعر کریے جناب الآن أيها المشتاقون بنعت النبي پہلی بار فروخ آبادی نعت پڑھی سے الآن أيها المشتاقون بنعت النبي الآن أيها المشتاقون بنعت النبي أهلا وسهلا مرحبا قاري لديكم رحبوا أهلا وسهلا مرحبا قاري لديكم رحبوا
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. ادھر کا پنجابی نظم میری ہو جائے بغیر ٹھنڈ نہیں پیندی. میرے پیر فرماندے نے کہ پنجابی دی نظم بغیر ٹھنڈ نہیں پیندی. لو ماشاءاللہ پنجابی دی نظم خواجہ اللہ دی رحمت نال قاری عبدالحفیظ دی نظم ہے. اور روضہ رسول اللہ تے حاضری دے سلسلے دے اندر میں ان حضور دے روضے دے سامنے کھڑا ہویا اور پھر نظم میں بولدا گیا اور فی البدیع نظم بندی گئی. ماشاءاللہ اوخو فی البدیع کہی ہوئی نظم ماشاءاللہ تہانوں سنانی ہے. ذرا توجہ کرو بھائی. اللہ اکبر. مٹے مدنی پاک محمد دا مٹے مدنی پاک محمد دا اے جے نام بڑا سوہنا. ہو سکتا ہے تو خانو میری کسی بات نال اختلاف ہوئے تے میں وہ بات کرساں تے تہاڈا چہرہ چنگا نہ نظر آیا تے میں کچھ نہیں کہاں گا. منو کوئی کسی قسم دی تکلیف نہیں ہوئے گی. تہاڈا ایک اپنا ذوق ہے. مگر جس بندے نے حضور دی نعت سن کر کے چہرہ کوڑا کیتا انہوں میں تھے بیٹھن نہیں دیاں گا. انہوں میری مجلس دے اندر بیٹھنے دا کوئی حق نہیں ہوئے گا. اللہ اکبر. بھائی یہ میری بات دو ٹوک ہمیشہ ہویا کرتی ہے. میری بات تہانوں چنگی نہ لگے تے کوئی حرج نہیں. تے جے میں اپنے پیغمبر علیہ السلام دی نعت کہا تے پھر جس نو چنگی نہ لگی اس بد نصیب نو میری مجلس اختیار کرنے دا کوئی حق نہیں ہوئے گا. میری یہ مجبوری ہے. میری طرفوں معذرت قبول کرو تے اپنا چہرہ حضور علیہ السلام دی تعریف دے وقت کم از کم چنگا رکھو. اللہ برکت. معذرت بارے چ نہیں. حضرت آپ صاحب فرماتے ہیں کہ معذرت والے الفاظ بھی غلط ہیں. معذرت بھی نہیں ہے. اسی انہوں اپنی مجلس دے قابل سمجھ دے ہی نہیں. سیدھی بات ہے بس. اللہ اکبر. مٹے مدنی پاک محمد دا مٹے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سوہنا او دا روضہ. سبحان اللہ سبحان اللہ. بس یہ گل ہے نا تانوں سنن دا وہابیوں وال نہیں آندا. میں کی کراں. اللہ اکبر. اگلے دن مولوی سلطان نوری نے بلا لیا مینوں اپنی مجلس دے اندر اللہ دی رحمت نال. پھر سنن دا وال تے آندا ہویا نا ماشاءاللہ تے گل ہوئی. ہاں جی صرف سنو. مٹے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سوہنا او دا روضہ بڑائی سوہنا بڑائی سوہنا بڑائی سوہنا او مقامی بڑا سوہنا او دا روضہ بڑائی سوہنا بڑائی سوہنا او مقامی بڑا سوہنا سونا. شان رسالت شان رسالت شان صحابہ سونا روضہ محمد پیارے دا سونا روضہ محمد پیارے دا یعنی محبوب ہمارے دا یعنی محبوب ہمارے دا آندا بے صبر دلاں تائیں آندا بے صبر دلاں تائیں آندا بے صبر دلاں تائیں آرام بڑا سوہنا
سبحان اللہ او دا روزہ بڑائی سوہنا بڑائی سوہنا کی پوچھ دے ہو بڑائی سوہنا بڑائی سوہنا بڑائی سوہنا او مقامی بڑا سوہنا جڑے لب او دے ذکر اندر کھل دے نخلا لوگا ہر بھی او دے مل دے نہیں لالو کا گھر بھی او دے مل دے میٹھا شربت ذکر محمد دا میٹھا شربت میٹھا شربت شربت میٹھا شربت ذکر محمد دا ہے جے جام بڑا سوہنا او دا روزہ بڑائی سوہنا بڑائی اللہ خر نو لے جاوے تے پھر لے جاوے اللہ اکبر او مقامی بڑا سوہنا جڑا کٹ جائے اس دے اشارے تے جڑا کٹ جائے اس دے اشارے تے یا مر جائے اس دے دوارے تے یا مر جائے مر جائے اس دے دوارے تے یا مر جائے اس دے دعا یا مر جائے اس دے دوارے تے یا مر جائے اس دے دوارے تے اللہ دی قسم اس دا اللہ دی قسم اس دا انجام بڑا سوہنا اللہ دی قسم اس دا انجام بڑا سوہنا اللہم صلی علی بس کرو پیارے بس کرو اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک محمد صلی اللہ علیہ وسلم اذا ترجمہ ہے جڑا کٹ جائے اس دے اشارے تے یا مر جائے اس دے دوارے تے یا مر جائے اس دے دوار یا مر جائے اس دے دوارے تے اللہ دی قسم اس دا اللہ دی قسم اس دا انجام بڑا سوہنا او دا روزہ بڑائی سوہنا بڑائی سوہنا او مقامی بڑا سوہنا سبحان اللہ دا سونا روزہ باغ ہے جنت دا پر حق مادی ملکیت دا پر حق مادی ملکیت دا پر حق مادی ملکیت
ملکیت دا پر حق ماں دی ملکیت دا اللہ دی قسم اللہ اکبر سونا روضہ باغ ہے جنت دا پر حق ماں دی ملکیت دا سارے جگ دے اندر سونا اے کلامی بڑا سونا سونا روضہ بڑائی سونا او مقامی بڑا سونا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ سبحان اللہ حمداں ثناواں تے کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کونین پیغمبر رحمت رحمت کل ہادی سبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اس سلسلہ ساڈا عشاء دی نماز دے بعد تراویح دے سپارہ پڑھنے دے بعد ایک درس دا ہے اور اسی ایدہ نام خلاصہ جو پڑھنے خواہ ایدہ نام خلاصہ رکھیا ہویا ہے اور شپارے دے بعد 1.5 گھنٹہ پونے 2 گھنٹے جو اللہ توفیق دیندہ ہے 2.5 گھنٹے تک بھی ایک خلاصہ قرآن مجید دا عرض کیتا جاندہ ہے ذرا سکون نال تشریف رکھو پروگرام لمبا ہے جلدی ختم ہونا رہا نہیں ہے کھڑے کھڑے ختم نہیں ہونا انشاءاللہ میری جماعت دے بیرانے تخاڑے واسطے مختصر جہا چاہ دا پروگرام بنایا ہے میرے بھائی عبداللطیف صاحب نے اور میرے بیرانے شیخ محمد رفیق صاحب نے شیخ مصدیق صاحب نے آج تہانو ماشاءاللہ مربع کھلانے دا بھی پروگرام بنایا ہویا ہے قاری عبدالحفیظ نے قرآن سنانے دا پروگرام بنایا ہویا ہے انشاءاللہ میرے پیر ہونا نے دعا فرمانی ہے اور حضرت جناب صاحبزادہ صاحب نے اللہ دی رحمت نال اپنے خطاب اندر انشاءاللہ تخلنو متوجہ فرمانا ہے اللہ دی رحمت نال انہاں دا بھی بیان ہونا والا ہے توجہ نال کسی گل سننی ہے اللہ میری تہاڈی حاضری منظور و مقبول فرمان اے لوگاں نے ایویں رواداری تو ہٹ کر کے باتاں شروع کیتیاں ہوئیاں نے کہ فلانے مولوی تے جی لڑدے جھگڑدے رہندے نے اسی اللہ دے فضل نال ثابت کر دیتا ہے میرے علامہ میرے شیر مولانا شیر مصعب سیالوی نے کہ اللہ دے فضل نال اسی رواداری والے لوگ ہاں اعتدال پسند لوگ ہاں محبت پیار والے لوگ ہاں اور میرے پیر صاحب تے جان دے جے ہے نہیں سراپا اعتدال اللہ دے فضل نال انہاں دا میں کئی نظماں دے اندر نعتاں دے اندر ذکر کرنا تواڈے سامنے ہوندا رہندا ہے انشاءاللہ خون بھی اللہ دی رحمت نال ماپیاں دی خوشبو بھی آئی تہانوں سنانی ہے تو ذرا قائم ہو کر کے بیٹھو ماشاءاللہ ہے یہ نا منڈیا ماپیاں دی خوشبو ہاں سبحان اللہ اللہ اکبر سورہ یوسف پہلی سورت نال دا ربط ہے کہ اللہ نے اپنے حبیب کریم صلی اللہ علیہ وسلم نو بطور تسلی فرمایا کہ میرے لاڈ پیغمبر جند جیویو میرا سونا پیغمبر سونیاں زلفاں والا میرا پاک پیغمبر زمینہ آسمانہ دا کلائی لاڈ پیغمبر اللہ اکبر ایویں طرح دے حالات پہلے نبیاں نال بھی دو چار ہوئے حضرت نوح علیہ السلام نو تکلیفاں آئیاں
پتھر مار مار کر کے لوگ پتھراں دے اندر چن دیتا کردے سن. حضرت لوط علیہ السلام نو تکلیفاں آئیاں. حضرت صالح علیہ السلام دی ڈاچی ذبح کر دیتی. حضرت صالح علیہ السلام نو گالاں دتیاں. حضرت شعیب علیہ السلام نو مفتری کہا, جھوٹا کہا. معاذ اللہ, اے ہو جیاں باتاں میرے حبیبا پریشان ہونے دی ضرورت نہیں ہے. پہلے انبیاء نال بھی اندیاں تکلیفاں گزریاں نے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تکلیفاں والوں پریشان نہیں ہو جائی دا. تو گویا تسلی دیتی اللہ نے اپنے پیارے پیغمبر نو پہلی سورہ ہود اندر اور سورہ یوسف مکیہ سورت میرے پاک پیغمبر علیہ السلام تے. اللہ نے فرمایا محبوبہ اے میرے پیارے حبیبہ, ان دے حالات حضرت یوسف علیہ السلام نال بھی گزرے جویں انہاں نو بھائیاں نے جیل اندر پہنچا دیتا تے تہاڈے بھائیاں نے بھی تہانوں ایک دن غار اندر او بھی تکلیف والے 3 دن جیل اندر پہنچانا ہے. غرض پریشان ہونے دی ضرورت نہیں ہے میرے پیغمبر. اللہ دی توحید سنائے جاؤ, اللہ دے دین دا کم کیتی جاؤ, پریشان ہونے دی ضرورت نہیں. گویا اللہ تبارک و تعالی نے تسلی طور تے اپنے پاک پیغمبر علیہ السلام تے سورہ یوسف جیسی جلیل القدر سورت 12 رکوعاں دے اندر اللہ نے اپنے حبیب کریم تے اتاری. یہ ہے ربط بین سورہ. اور اگلی بات جو میں ہمیشہ جناب نو عرض کیتا کردا تھا, سورہ یوسف دا دعویٰ کیا ہوئے گا پتر یاد کرن والے یاد رکھ لو. دعویٰ سورت دا دعویٰ ایک ہے, ان الحکم الا للہ, ان الحکم الا للہ امر اللہ تعبدوا الا ایاہ ذالک الدین القیم ولكن اکثر الناس لا يعلمون. سبحان اللہ. توجہ بھائی, اللہ اکبر. حضرت یوسف علیہ السلام دا واقعہ اللہ نے ان پیارے الفاظاں نال شروع فرمایا الف لام را تلک آیات الکتاب, تلک آیات الکتاب المبین. کھلیاں واضح واضح, نہ کوئی لک نہ اولا, نہ چھپ نہ چھپا, نہ کوئی خوجی بات کے جڑی سمجھ چانا لینا. واضح تے کھلیاں دلیلاں نال اللہ نے اپنے پاک پیغمبر علیہ السلام تے سورہ یوسف اتاری. فرمایا انا انزلناہ قرآنا عربیا. سنی ذرا ذوق پیدا کر انشاءاللہ. اللہ دی رحمت نال ٹھنڈ پا دیاں گا, جھولیاں بھر دیاں گا. توجہ کر ماشاءاللہ. فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا. اللہ اِنَّا
قرآنا عربيا لعلكم تعقلون. اللہ اکبر اللہ اکبر. حضرت یوسف علی نبینا علیہ السلام خواب ویکھ دینے، خواب کولو بات شروع ہوئی. سبحان اللہ. اللہ تبارک و تعالی نے سیدنا یوسف علیہ السلام دا پیارا خواب اپنے قرآن مجید اندر ان الفاظاں نال ارشاد فرمایا. اللہ اکبر. حضرت یوسف علیہ السلام اللہ اکبر خواب ویکھ دینے اور خواب اپنے ابا جی دے سامنے حضرت یوسف علیہ السلام ذکر کر دینے. مولا کریم نے اپنی بات شروع کرن کو پہلے فرمایا نحن نقص علیک احسن القصص بما اوحینا. سنو سنو ویرو سنو، میرے بچے سنن، میرے بزرگ سنن، میرے بھائی سنن. اللہ اکبر. اللہ فرماتے نے احسن القصص بما اوحینا. تسی واقعات سندے رکھدے ہو، کسے کہانیاں سندے رہندے ہو، مگر اے واقعہ اللہ نے بطور واقعہ نہیں ذکر کیتا، کہانی دے ذکر نہیں کیتا. اے ناول نگاری دی طرز دا نہیں ہے معاذ اللہ استغفر اللہ. اے کہانی دی طرز دا نہیں ہے معاذ اللہ. اے عام حکایتی طرز دا نہیں ہے معاذ اللہ. اے واقعہ برائے واقعہ نہیں ہے معاذ اللہ. فرمایا بما اوحینا. اللہ اکبر. اوہ ہے کہ جدو تے ساڈی وحی دی مہر لگی ہوئی ہے، ساڈے پاک محمد کریم دی تصدیق دی مہر لگی ہوئی ہے. بما اوحینا الیک ھذا القرآن. اے واقعہ ہی نہیں ہے بلکہ اللہ نے اینو وحی دے راہیں اپنا قرآن بنا دیتا ہے. اللہ دا قرآن ہے. بما اوحینا الیک ھذا القرآن. آن والے پترو کدرے اپنی رات یو بھیڑیو برباد کر کے نہ چلے جائیو. اینو قصہ نہ سمجھیو، اینو واقعہ نہ سمجھیو، اینو کہانی نہ سمجھیو، اینو حکایت سمجھیو. تو سمجھیو کہ اللہ دا قرآن سن رہے خا، اللہ اپنا قرآن بیان کر رہا ہے. او لوگو قرآن دو ایک عرب دی زمین تے مدینے دیاں گلیاں دے اندر چلدا پھردا نظر آوے. او قرآن میرا محمد کریم کے خلاوے، اور دوسرا قرآن جو میرے نبی دے قلب اطہر و انور و اعلیٰ و اولا و اتمم و اکمل و اجمل تے جو اللہ نازل فرماوے. ایک قرآن دوویں قرآن. سبحان اللہ. بما اوحینا جس نو وحی کی تھی او بھی قرآن. سبحان اللہ. اوحینا الیک ھذا القرآن. سنو بھائی سنو بھائی سنو. صاحب نے کیا ہاں جی اللہ اکبر. سنیے جناب. اذ قال یوسف لأبیہ. یاد رکھو جتھے اے جائے گا اتھے میرا پتر دسے عبدالستار کی ہوئے گا تذکیر بھی ایام اللہ یا تذکیر بھی آلاء اللہ. بکوا چھڑیاں نے اللہ دے فضل نال گلاں.
تذکیر بایام اللہ، تذکیر بایام اللہ دے دو حصے، یا تے ایام الخالیہ اللہ ذکر فرمان، یا آن والے دنوں دا اللہ ذکر فرمان۔ اللہ نے مسئلہ سمجھان واسطے تذکیر کو لو بات شروع کی تھی، جتے از آئے گا اتے اذکروا محذوف کے کھلائے گا، اذکروا محذوف نال تذکیر بنے گی۔ تذکیر بایام اللہ یا تذکیر بیالاء اللہ، تذکیر بایام اللہ نال بات شروع ہوئی۔ دعویٰ کیا ہے سورت دا؟ ذرا گج کر کے بولو سورت دا دعویٰ کیا ہے؟ ان الحکم الا للہ، سبحان اللہ۔ اذ قال یوسف لأبیہ یا ابتی، کہو اے ابا لفظ ہی کیڑا مٹھا ہے، اما منہ کیویں بھر جاندا ہے، تے اب جہا اب کوئی نہیں، تے رب جہا رب کوئی نہیں۔ جڑا رب بغیر خور رب بناوے بندہ او بھی بے ایمان، تے جڑا اب بغیر اب خور بناوے او بھی حرام دا حلال دا نہیں ہے۔ جویں امی منہ بھر جاندا ہے، ایویں محمد صلی اللہ علیہ وسلم تے جڑے لفظ شفتین وچوں ہوٹاں وچوں ادا ہون، کوئی وکری گل ہے۔ اللہ نے انہاں دے اندر لذت ہی وکری پائی، مٹھاس ہی وکرا پایا ہے، پیار ہی وکرا پایا ہے۔ خواب حضرت یوسف علیہ السلام دا سچے خواب، نبوت دے حصیاں وچوں حصے، تے مردے قادیانی بے ایمان نو ایتھے بھی مغالطہ لگ گیا۔ آندا لو جی خواب حصے ہو سکدے نے نبوت دے، تے نبی کیوں نہیں ہو سکدا؟ کوئی سمجھ آندی ہے؟ تسی بھی کوئی جواب شواب سیانے بن کر کے یاد رکھ سکدے ہو؟ ویر جی نبوت دے حصیاں وچوں حصہ، مگر ایک ہی معنی ہویا کہ انہوں نبی ہونا چاہیے ہے۔ ویر جی مخ اکرام خلق کریم، اخلاق مکارمہ، سونے خلق نبوت دے حصیاں وچوں حصہ، پھر سونے خلق والے نو نبی ہونا چاہیے ہے۔ نہیں سمجھ آندی تانوں؟ بولو سمجھ آندی ہے کہ نہیں؟ میاں جی گل ہے کہ اللہ نے نبی دیاں سونیاں خلقاں وچوں خلق بھی ایک حصہ رکھیا۔ سونے خلق اپناؤ میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے، جویں سونے خلق اپنان والا نبی نہیں ہو سکدا، ایویں چنگے صادق خواب دیکھنے والا بھی جاہلوں قادیانیوں نبی نہیں ہو سکدا۔ نبوت دی اور بات ہے، سچے خواباں دا حقیقت بن جانا اور بات ہے۔ اللہ اکبر۔ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ، بزرگ دا نام تسی بارہا سنیا، محبت نال کہو ذرا رحمت اللہ علیہ۔ آپ حدیث پڑھا دے سن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم دی، تو ایک ہوئی حدیث جڑی میں ہنے اپنی نعت اندر کہہ رہا سا کہ اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ نو حضور صلی اللہ علیہ وسلم دی زیارت ہویا کر دی سی۔ خواب اندر زیارت ہونا عمر واقعہ ہے اور دے اندر کوئی شک و شبہ نہیں ہے۔ حدیث پاک اندر بے شمار اندی احادیث نبی صلی اللہ علیہ وسلم دی۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے اپنا سارا کمکار چھڑیا اور مدینہ آ بسے۔ اللہ منو تینو بھی مدینے دی زیارت نصیب فرمان، مدینے جانا نصیب فرمان۔ اللہ خواہ اس ارادے نال گئے کہ میری اتھے موت واقعہ ہو جاوے تے کیڈی ٹھاٹ دی گل ہے، حضور دے شہر اندر میں دفن ہو جاواں، میری قبر حضور دے شہر اندر ہو جائے۔ آؤ خواہ میں تے تسی بھی دعا کریے، یا اللہ شہادت دی موت دے، جے شہادت دی موت نہیں تے اللہ اپنے نبی دے شہر اندر مر جانا تے اتنے دفن ہونا نصیب فرما۔ اللہ اکبر۔ حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ خواب دیکھ دے نے تے کچھ عرصہ رہندیاں گزر گیا۔ خواب اندر حضور دی زیارت نصیب ہوندی ہے،
تے خیال کر دینے کہ آج تے میں حضور علیہ السلام کو یہ ہی پوچھ لاں گا کہ اللہ دے پیغمبر منو موت کدوں آنی ہے؟ میں تے پڑھنا پڑھانا حدیث پڑھانا سارا کچھ چھڑ چھڑا کر کے تے بیٹھے منو موت کدوں آنی ہے؟ جنہیں گل پکا دے رکھے، ذہن اندر تصور بٹھا دے رہے، یقین اندر گل نو لیا دے رہے، راہ جدو پیغمبر علیہ السلام دی زیارت ہوئی نا تے ایک ہوئی خواب والا ذہن پھر مشین وانگو فیتے وانگو چلنا شروع ہو گیا۔ عرض کر دینے حضور مینوں موت کدوں آئے گی؟ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اگوں این کر کے ہاتھ کیتا اور خواب ختم ہو گیا۔ حضرت نو خواب سمجھ نہ آیا کہ ان ہاتھ حضور نے کیتا ہے کیا مطلب ہے؟ یا تے 5 سال خین 5 مہینے ہیں 5 ہفتے مراد ہے، یا انہی فرمایا ہے کہ ٹھہریا رہو ٹھہریا رہو۔ حضرت امام شافعی رحمت اللہ علیہ کو اپنے شاگرد نو بھیجا کہ جا کر کے کہو کہ اے خواب منو آیا ہے، میرا ذکر نہ کریں۔ اس دے اندر ایک بزرگ جان دے نے کہ ایک انقباض دی کیفیت ہوندی ہے، اور انقباض ایک ہے کہ زیارت حضور علیہ السلام دی ہوندیاں چنگے خواب آندیاں بندہ کدھر ذکر کرن لگ جاوے تے او خواب دی کیفیت ختم ہو جاندی ہے۔ حضرت ابن عبد الستار رحمت اللہ علیہ جنہوں نے کرام حمدی لکھی ہے، انہوں نے حضور صلی اللہ علیہ وسلم دی ہر رات زیارت ہوندی سی، اور جدو نہیں سی ہوندی خون دے دست شروع ہو جاندے سن۔ اس کو دی اللہ دے ولی سن اندیاں بے شمار مثالاں، بے شمار لوگاں دی مثالاں۔ برخال حضرت امام شافعی رحمت اللہ علیہ نے خواب سنیا، اور خواب سن کے فرمایا اے خواب کی ہے؟ وہ کہنے لگا جی میرا خواب ہے۔ وہ فرماؤں لگے اے خواب تیرا نہیں ہے، اے خواب والا اگر اپنا نام دسے تیری تعبیر دسی جا سکتی ہے۔ ایک تے گل سمجھ دے اندر اے آئی کہ خواب ہمیشہ علماء کو پوچھو، اپنے اٹکل پچو نہ لاندے رہا کرو، تے خواب دا وقت بھی یاد رکھیا کرو۔ دوپہر ویلے خواب دی کیفیت ہور، سون دے فوراً بعد ہور، اس طرح بہرحال حضرت امام شافعی رحمت اللہ علیہ نے وہ بندہ سن کر کے کہنے لگا حضرت یہ خواب میرا کیوں نہیں ہو سکتا؟ وہ فرمان لگے اس کر کے نہیں ہو سکتا کہ جس بندے نو خواب آیا ہے وہ اس اشارے نو سمجھنے دا اہل ضرور ہے، اس اشارے نو سمجھنے دا اہل ضرور ہے، اور تیرے اندر وہ اہلیت نظر نہیں آ رہی جڑی خواب والے دے اندر اہلیت ہونی چاہیے ہے۔ انہیں آ کر کے حضرت نے عرض کیتا کہ حضرت بات اس طرح ہے۔ حضرت نے فرمایا اچھا پھر میرا نام عرض کرو کہ خواب منو آیا ہے۔ حضرت امام شافعی رحمت اللہ علیہ کو جد پھر خادم پہنچیا، عرض کرتا ہے کہ خواب احمد ابن حنبل دا ہے۔ حضرت فرمان لگے ہاں بے شک اے ہو جے پلے والے بندے دا خواب ہونا چاہیے۔ حضرت فرمان دے خمسۃ لا یعلمہن الا اللہ، موت کدوں آئے گی اللہ جاندا ہے۔ خمسۃ لا یعلمہن الا اللہ، سبحان اللہ۔ ایویں طرح خواب بہرحال ایک دو باتاں ضروری ہیں جو چنگے تے مندے خواب دی تہانوں کیفیت سمجھ دے اندر آوے کہ چنگے خواب اور دی تعبیر حقیقت کیا ہویا کر دی ہے۔ حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ، ذرا محبت نال بولو رحمت اللہ علیہ، اللہ اکبر رحمت اللہ علیہ۔ ایک بندہ خواب لے کر کے آیا کہ حضرت مینوں خواب آندا ہے کہ میں انڈے دی سفیدی کھا جانا ہاں اور انڈے دی زردی چھڑ دینا ہاں۔ جو میں کی خواب آیا؟ انڈے دی سفیدی کھا جانا ہاں اور انڈے دی زردی چھڑ دینا ہاں۔ حضرت خواب دی تعبیر دسو۔ حضرت نے فرمایا تو پھر بیان کر، ایک باری پھر بیان کرے نا، ذرا پھر وضاحت نال بیان کر۔ حضرت مختصر جے لفظ نے کہ میں انڈے دی سفیدی کھا جانا اور زردی چھڑ دینا ہاں، بس یہ خواب ہے۔ حضرت فرماندے نے ایک باری پھر بیان کر۔ انہیں تیسری باری پھر بیان کیتا کہ انڈے دی سفیدی کھا کے زردی چھڑ دینا ہاں۔
حضرت امام شافی نے حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ نے پولیس والے نو آواز دیتی کہ جلدی آ اور یہ بندہ کفن چور ہے انہوں گرفتار کر لے. یہ کفن چور ہے. گرفتار ہو گیا. حضرت نے پوچھا ہوں دس کہ تو کفن چور ہے یا نہیں ہے؟ یہ کہنے لگا جی بالکل میں کفن چور ہاں، پر تسی میرے کو خواب 3 دفعہ کیوں کہلایا؟ فرمایا منو پچھلے سمجھ آ گئی سی کہ تو کفن چرا لے جانا ہے تو مردہ چھڑ جانا ہے. خواب دی تے وضاحت ہو گئی سی کہ تو کفن کھچ لے جانا ہے تو مردہ چھڑ جانا ہے. مگر میں تیرے کولو 3 دفعہ اقرار کرا رہا سا تاکہ تو اپنے خواب بات کولو منحرف نہ ہو جاوے. باقی گل ایک ہے کہ تو کفن چور ہے تو مینوں گل خواب دے نال پہلو ہی سمجھ آ گئی سی. اندیاں نیک لوگاں دیاں چنگے لوگاں دیاں تعبیراں بے شمار تعبیراں. ہمیشہ یاد رکھو کہ تعبیر خواب دی عالم کولو پوچھو اور خواب جے چنگا ہوئے تو ذکر کرو، جے چنگا نہ ہوئے تو ذکر کرن دی ضرورت نہیں ہوندی. دوسرا اگر پیغمبر علیہ السلام دی تہانو زیارت ہوندی ہے، صحابی دی زیارت ہوندی ہے، کسی اور نیک بزرگ دی زیارت ہوندی ہے، کسی فوت ہونے والے دی زیارت ہوندی ہے اور تسی اپنے حق اندر اس خواب نو بہتر سمجھدے ہو تو اس خواب دے ذکر کرنے دی ضرورت نہیں ہے. کیوں؟ اے دے نال پھر انقباض دا سلسلہ پیدا ہو جاندہ ہے جس دے بعد خواب دی کیفیت پھر آنو ختم ہو جاندی ہے. اللہ اکبر. حضرت یوسف علیہ السلام خواب دینے فرمایا اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. میرے پیارے ابا، اے ابا جی سبحان اللہ، والدین دی عزت کیتا کرو، اے ماں دی عزت کیتا کرو. اے بدبختہ دا ماں کتی سانو وسن نہیں دینی ہے. میری بیوی تیرے کولو برداشت نہیں ہوندی. اے بیوی اللہ اکبر میرے کولو تیرے کولو برداشت نہیں ہوندی. قاری عبدالحفیظ آکھدا ہے ماں پیان دی خوشبو اللہ وکری بنائی ہے. ماں پیان دی خوشبو اللہ وکری بنائی ہے، پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے. ماں پیان دی خوشبو اللہ وکری بنائی ہے. ماں پیان دی خوشبو اللہ وکری بنائی ہے، پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے. حج دا ثواب چخرا ویکھیں جے ماندا، حج دا ثواب چخرا ویکھیں جے ماندا. کیا خیر رتبہ کیڈا خیر رتبہ اللہ اس بنایا ٹھنڈی اور چھاندا. خدمت انہاں دی دونوں جگ دی بھلائی، خدمت انہاں دی دوویں جگ دی بھلائی. ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائی، پر آندی اس نو جس دے دل دی صفائی. انشاءاللہ کے چل کے پھر بھائی فرمایا یا ابتی انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین. اللہ اکبر. 11 ستارے چند سورج منو سجدہ کر دینے، تعظیم بجا لاندے. حضرت آدھے قال یا بنیا
لا تقصص رؤياك على إخوتك قال يا بني اے میرا جگر دا ٹکڑا، اے میرا جگر، اے میرا کلیجہ، یا بنیا، اے بیٹا نہیں کیا، یا بنیا تصغیر نال، اللہ اکبر، جی میں میرے نبی حضرت عمر فرماندے نے یا اخیا، اے میں یا بنیا، سبحان اللہ، جدو گل کوڑی کرنی ہوئے اللہ اکبر تے بات محبت نال کرے تے اللہ دے اندر برکت پا دے نے، اللہ اکبر، بات مٹھی بھی کرنی ہوئے تے بلاوے کوڑا کر کے دے اندر برکت اٹھ جاندی ہے، بات کی خوجی بھی کوڑی کیوں نہ ہوئے کہو محبت نال تے اللہ برکت پا دے نے، اللہ اکبر، حضرت آدھے نے یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا، سن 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 اللہ اکبر، یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا، الشیطان للانسان عدو مبین، پتر شیطان وڈا دشمن ہے تے بھائیاں دے درمیان اللہ اکبر عداوتاں پا دیندا ہے، دوریاں پا دیندا ہے، عداوتاں پا دیندا ہے، ذرا روز اخبار پڑھن والے ہو ویکھ دے رکھ دے ہو، بھائی نے بھائی نو ذبح کر دیتا، بھائی دے خطوں بھائی قتل ہو گیا، اندیاں بے شمار مثالاں تو خاڑے سامنے، اللہ اکبر، حضرت فرما دینے بیٹا اے خواب پتر بھائیاں دے اندر ذکر نہ کری، حضرت یوسف علیہ السلام فرما دینے اچھا ابا جی ذکر نہیں کروں گا، حضرت یعقوب چاہتے نے ذکر نہ ہوئے، حضرت یوسف چاہتے نے ذکر نہ ہوئے، مگر بات حضرت یعقوب علیہ السلام دی بھی نہیں چلی، حضرت یوسف علیہ السلام دی بھی نہیں چلی، چلیا حکم تے پھر کدا حکم چلیا، فرمایا ان الحکم الا للہ، سونے حکمہ والیا حکم جو تیرا ہی چلدا ہویا، سبحان اللہ، اے سارے تیرے فرما بردار یا اللہ، سارے تیرے حکمہ نو منن والے، اللہ تیرا قرآن سننا ہے، رمضان المبارک دا مخنینا ہے، یا اللہ اپنی رضا رحمت فرما کر کے، اللہ اپنی رحمت نال روزے قبول فرما لے، یا اللہ تراویح قبول فرما لے، نفل قبول فرما لے، قرآن پڑھے سنے قبول فرما لے، یا اللہ اپنی رضا رحمت عطا فرما دے، سبحان اللہ، اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا اذ قالوا لیوسف واخوہ احب الى ابینا منا ونحن عصبہ، پھر سلام اللہ اکبر، پھر ایک باری ماشاءاللہ میرے پیران دے نے ایک باری پھر، اذ قال یوسف لأبیہ، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اذ قالوا لیوسف واخوہ احب الى ابینا من
شبہ ان ابانا لفی ضلال مبین. اللہ اکبر. مار بج گئی رب والو. لمیاں لمیاں داڑھیاں والے نے اپنے پیو نو گمراہ کہنا شروع کر دیتا. سیاںیاں وڈیاں نے بھلیا اپنے پیو نو کہنا شروع کر دیتا. حضرت یعقوب علیہ السلام نو تے سیاںیاں کم کی ہے آدھے نے اقتلوا یوسف اقتلوا یوسف وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ يَلْتَقِطْهُ بَعْضُ السَّيَّارِ. سبحان اللہ. توجہ بھائی توجہ کرو توجہ کرو. اَوْ اطْرَحُوهُ أَرْضًا يَخْلُ لَكُمْ وَجْهُ أَبِيكُمْ وَتَكُونُوا مِنْ بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ. ہن جرم کر لواں گے چلو بعد اندر معافی منگ لواں گے تے قوم صالحین بن جاواں گے. دیکھو کیسو جہا ذہن کس طرف چلیا گیا کہ ہن قتل کر دیو کھوئے چھوڑ دیو. بعد اندر فغواتا کونو من بعدی قوما صالحین. قرآن کی آخدہ ہے اللہ اکبر. قرآن مجید نے کہا قال قائل منهم لا تقتلوا یوسف. مشورہ ہو رہا ہے. یہ 10 بھائی بیٹھے ہوئے یہودا رائل بیٹھے ہوئے سارے دے سارے میں اپنے ویرانو اج ایک اپیل کرنی ہے محبت بھری. ایک تے میرے او ویر جڑے اپنے ویراں نال ناراض ہیں انہاں دی خدمت اندر دست بستار کراں گا کہ سورہ یوسف سنن آئے ہو تے جا کر کے اپنے بھائیاں نال صلح کر لیو. اپنے بھائیاں دیاں ناراضگیاں ختم کر لیو. اللہ اکبر. سننے دا میرا ویر کوئی فائدہ ہونا چاہیے ہے. اور دوسری بات ہے کہ جڑے بندے پریشان نے مصیبتاں دے اندر نے مقروض نے قرض اندر خیر قید اندر خیر انہاں نو چٹھی لکھ دیو جا کر کے سنیہا دے دیو. قاری عبد الحفیظ آکھدا ہے سورہ یوسف پڑھیا کرو اللہ تہاڈی قیداں دیاں آسانیاں فرما دین گے. سبحان اللہ. سورہ یوسف پڑھو مغرب دے بعد پڑھیا کرو. اللہ اپنی رحمت نال اپنی مہربانی نال تنگیاں تکلیفاں دکھاں مصیبتاں کردیاں تو اللہ قیداں تو رہائیاں تکلیفاں مصیبتاں تو اللہ رہائیاں نصیب فرمان گے. پر طریقہ میرے کو پوچھ لیو ذرا پڑھن تو پہلے انشاءاللہ اللہ بہت ہی برکت پائے گا اللہ دی رحمت نال. سنو ذرا محبت والے ہو پیار والے ہو اللہ پاک اپنی مہربانی نال قبول فرمان. حضرت یعقوب علیہ السلام دے سیانے پتر مولوی پتر سبحان اللہ مولانا بالفضل اولانا تے نرائی اجہلانا. جی اللہ اکبر. سوچ رہے خیر کی غلط سوچ رہے ہیں. آدھنے قتل کر دئیے آدھنے کھوئے سٹ دئیے تے دجھے آدھنے او بیرے اللہ تقتلو یوسف. سورت یوسف سنن واسطے پھر کلیجہ بھی پھٹیا ہونا چاہیے. یہ بیان آلے دا کلیجہ پھٹیا ہوئے تے سنن آلے نے پھر سنن دا ذوق ہونا چاہیے. اللہ اکبر. آدھنے کھوئے سٹ دیو قتل کر دیو. آدھنے بیڑے یوسف دیا بھائی قتل کر دیا شرم نہیں آئے گی تاڑے ہاتھ نہیں کمبن گے. اے ہو جے برا دی گردن تے چوری پھیر دیا تانو خیال نہیں آئے گا. ساڑا بابا خر ویلے کلیجے لائے رکھ دے تانو خیال نہیں آئے گا قتل کر دیا ہویا. آدھنے پھر کی کریے فرمایا وَأَلْقُوا فِي غَيَابَتِ الْجُبِّ
وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ سبحان اللہ. توجہ بھائی توجہ. يَلْتَقِطْهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُمْ فاعلين. حضرت یوسف علیہ السلام دی اے مشورہ طے کر کے اپنے ابے کو لائے. اللہ اکبر بولو میرا ویر. جتے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے مشورہ کر رہے سن اوتے نہ یوسف علیہ السلام نہ یعقوب علیہ السلام نہ حضرت یعقوب دا حکم چل رہا سی نہ حضرت یوسف علیہ السلام دا. دعویٰ بول سورہ یوسف دا پھر کی دا حکم چل رہا سی. ان الحکم الا للہ سبحان اللہ. اللہ اکبر. آدھے قالوا یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ. بابا اے بابا بابا لیکن یوسف دے معاملے دے اندر تیرا کلیجہ بڑا حساس ہے. آخر اس کی کیا وجہ ہے؟ کیا اسی حضرت یوسف دے بھائی نہیں ہاں؟ کیا یوسف سانو پیارا نہیں ہے؟ کیا ساڑے نال چلے تو یوسف نو لوگ ویکھڑے ساڑا دل نہیں کردا؟ اللہ اکبر. یارتا وَيَرْسِلْهُ مَعَنَا غَدًا یارتا وَيَلْعَبْ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. عباس مضبوط ہاں طاقتور ہاں حفاظت کریں گے. ایک ہو جائے تینوں کیوں وشواس پہندے رہندے نے؟ حضرت آدھے نے قال انی لیحزننی. پتر حزن حزن دوجے دا ہویا کردا ہے تے خوف خوف اپنا ہویا کردا ہے. حضرت کی آدھے نے لیحزننی ان تذهبوا به وَأَخَافُ أَن يَأْكُلَهُ الذِّئْبُ وَأَنْتُمْ عَنْهُ غَافِلُونَ. میرا پتر تسی کھیل دے اگے چلے جاؤ. میرا یوسف پیچھے رکھ جاوے تے اینو بھیڑیے کھا جان. اللہ اکبر. تسی دے کولو غافل ہو جاؤ کی بنے گا؟ اے بچو اور تیوتو اور اپنے بابے نو تسلیاں جھوٹیاں دیندے نے. آدھے نے قالوا لئن لک لخذب ونحن عصبۃ انا اذا لخاسرون. فلما ذهبوا به واجمعوا ان يجعلوا في غيابة الجب. سبحان اللہ. حضرت یوسف علیہ السلام نو سویرے سویر تیار کر دیتا حضرت یعقوب علیہ السلام نے. حضرت یوسف علیہ السلام دی امی فوت ہو چکیاں سن. حضرت بنیامین تے دینا جنابہ دینا حضرت یوسف علیہ السلام دی چھوٹی جئی بہن تے بہناں نو ویر کیویں پیارے لگ دینے تے تسی بھی ویرو جان دے ہو نا. اللہ اکبر. قاری عبد الحفیظ آکھدا رہندا ہے اللہ اکبر سن دے رہندے ہو نا ماشاءاللہ. بہنا جلاون جھولے تے ویرے نے سجدے. اللہ بہنا نو ویرے کنے پیارے نے لگ دے. اللہ بہنا نو ویرے کنے اللہ بہنا نو ویرے
किन्ने अल्लाह भैणा नू वीरे किन्ने अल्लाह भैणा नू वीरे किन्ने प्यारे ने लगे दे शीमा दा प्यार दसा लोरी सुना के या रब्बी अब कीलना मोहम्मद फरमा के देंदी शीमा लोरी आओ देंदी शीमा लोरी देंदी शीमा लो देंदी शीमा लोरी झूला झूला के या रब्बी अब कीलना मोहम्मद फरमा शीमा दिलोरी तेरे कारी सुनाइए मेरे पीर अब्दुल रज़ाक खोरा पसंद फरमाई तुसी सारे भैणा वीरा पसंद फरमाई मेरे पीर अब्दुल रज़ाक होरा मेरे अल्लामा शेर होरा पसंद फरमाई रख जींदे ते फेर कदी अर्ज करांगे आके या रब्बे अब कीलना मोहम्मद फरमा के हजरत याकूब अलैहिस्सलाम हजरत यूसुफ नू नाल लियाए ने नाल लिया करके वेख देने के दसे दे दसे पुत्र मौलवी पुत्र सामने खड़े हुए ने मौलवी खोना गाली नहीं है मौलवी दे किरदार दे अंदर जब कोई बद किरदार दजल और फरेब कर जावे तो फिर जरूर लफ्ज चुभदा है उन गुनाह गुनाह ही है हजरत हाफसा फरमाया कर देने हाफिज अब्दुल रज़ाक साहब फरमाया कर देने गुनाह गुनाह ही है पर उस बंदे ने अपने गुनाह दी सजा वधा ली जिन्हें जुर्म मस्जिद दे अंदर कीता है माशाअल्लाह साड़ी जमात दे मशहूर आलिम दीन और मेरे बुजुर्ग मेरी जमात दे कायद अहले हदीस हजरत मौलाना मोहम्मद तैयब साहब माज तशरीफ ले आए ने दीगर उलमा माशाअल्लाह तशरीफ फरमा ने जरा तवज्जो नाल माशाअल्लाह एक बार ले जांदे चाह पिया लेंदे जरा हजरत सारे नहीं चाह पी लो हजरत यूसुफ अलैहिस्सलाम नु इन करके सामने खड़ा कर दिता तवज्जो है जनाब दी भाई एक बार सुते सुते हाथ खड़ा करो माशाअल्लाह अल्लाह अकबर अल्लाह ओ भाई एक बारी सुते सुते फिर हाथ खड़ा करो फिर हाथ खड़ा करो फिर करो ओ कोई जट हल वाह रहा सी हल वाहदिया ओनू हीरियां दी थैली लग पई ते ओने समझा बई ये रत्ते पत्थर ने रत्ते गुलेले ने हीरियां नू की समझा जट ने बोलो की समझा रत्ते गुलेले ओने खबाणी दे अंदर पा के ते चिड़ियां उड़ानियां शुरू कर दितियां ओ हीरियां नाल की शुरू कर दिता फिर बोलो बच्चों की शुरू कर दिता मौलाना अब्दुल सत्तार मरहूम ने बात कही है फरमांदे ने जट हलवान दे ताई लबे ओ लाल बदख्शां किस रत्ते वट्टे आन खिलारे जट बोले हो के हैरान घत खबानी लाल बदख्शां ते चिड़ियां प्या उड़ांदा घत खबानी लाल बदख्शां ते चिड़ियां प्या उड़ांदा आखरी लाल किसे ने वेख्या राही ने जांदियां जांदा ओ कहने लगा जिसने आखिरी लाल वेख्या किसे ने ते कह लगा ओए मलून मिन अल्लाह ते भौरिया अजल दे लाल तेरे हाथ आए केड़ी बात कीती है
آتے نے اوے ملعون بن اللہ تے بھوریا ازل دیا لال تیرے خط آئے تو گھت کا بانی چڑیاں پیچھے بدبختیا چاؤ اڑائے مقرر اللہ اکبر جٹ ہڑوان دے تائی لبے لال بدخشاں کس رتے بٹے آن کھلارے جٹ بولیا ہو کے حیران گھت کھبانی لال بدخشاں تے چڑیاں پیا اڑاندا آخری لال کسے نے ویکھیا راکھی نے جاندیاں جاندا وہ کہہ لگا اوے ملعون من اللہ تے بھوریا ازل دیا لال تیرے خط آئے اوے ملعون من اللہ تے بھوریا ازل دیا لال تیرے خط آئے تو گھت کھا بھانی چڑیاں پیچھے بدبختیا چاہ اڑائے ایک میری ستے ستے پھر ہاتھ کھڑا کرو ماشاءاللہ اچھا کرو تو تاں گل خینا ماشاءاللہ سنو بھائی ہاں جی بھائی ہاں گل موڑتے آئی بھائی حضرت یوسف علیہ السلام تے حضرت یعقوب علیہ السلام بھائی دسے دے دسے سامنے کھلے ہوئے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے او آل یعقوب او آل یعقوب آل یعقوب پترا نے توجہ کی تھی کہ بابا کوئی گل کرنی چاہتا ہے سارے جوان سارے سیانے سارے پڑھے ہوئے ماشاءاللہ اور نبی دے گھر بھی تربیت پانا لے انہاں وچوں کوئی کافر نہیں سی سارے مسلمان سن اللہ اکبر حضرت یعقوب علیہ السلام فرماندے نے او آل یعقوب پتہ نہیں کی گل ہے میرا پتر میرا دل کھلوندا نہیں ماں پیو دے کلیجے دے اندر پتر اللہ نے بکریاں بیر لساں فٹ کیتیاں ہویاں نے تو باہر رہ جانا ہے تیری امی رات نو سوندی نہیں تیرے ابے نو نیندر نہیں آندی آدھی دراک دروازے تے کھڑکا ہوندا ہے تے آدھی پتر آیا ہے سبحان اللہ ایویں بخما وچ ساری رات گزر جاندی ہے اپنی مرضیوں رات گزار دینا ہے مگر ساری رات آیت الکرسی پڑھ دیں گزار دیں دی خیر اللہ اکبر تے کسے ہو جے بندے نو دکھایا نہ کر ستایا نہ کر جدا پتر جدا ہو جاوے او دا مذاق نہ اڑایا کر بطر سزائے مظلومہ تے ہنگامے دعا کر دن اجابت از در اکبر استقبال میں آید اللہ اکبر سننا جناب حضرت یعقوب آدھنے آل یعقوب اے ویر تہاڈا یوسف میں تہاڈے نال امانت بھیج رہے ہیں تے جے اینو کچھ ہو گیا تے یاد رکھنا میں معاف کدی نہیں کرانگا یاد رکھنا جے اینو کچھ ہو گیا تے میں معاف کدی نہیں کرانگا یاد نے نہیں بابا کہڑیا وہماں پہ گیا ہے کہڑے خیالاں وچ پہ گیا ہے حضرت یعقوب علیہ السلام ویدے نے جاندے ہوئے پتر دی کنڈ ویکھ رہے نے جا رہے ہیں حضرت یوسف علیہ السلام نو موڑیا تے چکیا ہویا تے جا رہے ہیں حضرت ویدے رکھے اللہ اکبر آدھنے بابا تسی ساڑے والے ویکھی جا رہے ہو گھرے کیوں نہیں جاندے گھرے جاؤ اسی خیری خیریت گزری تے زور اثر دے درمیان تک آ جانگے حضرت آدھنے پتر تسی جاؤ پتہ نہیں کی گل ہے آج میرا گھر جانے نو دل ہی نہیں کردا آج میرا دل نہیں کرتا گھر جانے نو ایتھے سیانے نے بات کہی ہے آدھے نے جس رخ ہیٹھو باپ یوسف نو بائیاں نال رلایا اس رخ ہیٹھو نبی و خدا دے گھر وال پیر نہ پایا ہتھی دفن جنانو کریے لتی ہویا سنان دی
ہتھی دفن جنانو کریے لتھی آستنا ہتھی دفن جنانو کریے لتھی آستنا دی وچھڑ گیا دی تانگ ہمیشہ پل پل یاد پل پل یاد پل پل یاد پل پل یاد دلان دی رب کرے کسے دا پتر نہ بچھڑے ہو یار اللہ کو لو دعا کیتا کر اے خوجہ بچھوڑا ہے جڑا نبی نوی اللہ اکبر لمحہ پا دیندہ ہے حضرت یعقوب علیہ السلام بیٹھے ہوئے ویر ٹور پہ پھر بیخ دینے اگے جا کر کے پھر بیخ دینے کہ یہودا دا ہوئے در پیچھے تے مڑ بیکھو بیخ دینے حضرت یعقوب نے درخت پیپل دے بہت دے درخت نال این کنڈ لائی ہوئی تے ویکھی جا رہے نے قدر کیتا کرو اے والدین دی قدر کیتا کرو ویکھی جا رہے نے یہودا دا ویکھو نہ پیچھے ابا تے ویکھی جا رہا ہے مطلب کی سی ادا مطلب ایسی وہ ترس کرو جڑا منصوبہ بنا لیا جے او غلط ہے ترس کرو بڑھڑے باپ کا بڑھا پار رڑ جائے گا اللہ اکبر بڑے باپ کا بڑھا پار رڑ جائے گا ترس کرو نہ روڑو باپ نو اللہ اکبر او دا یوسف واپس لے چلو مگر آدھے نے اللہ کو لو معافی منگ لانگے جی میں اج ماشاءاللہ دعوے والے فرماندے نے اللہ کو معافی مانگ لانگے حضرت یوسف علیہ السلام نو لے کر کے ٹرے اتنے تک جناب دی بہن نکی جئی بہن دیانا ایک لفظ ہے دینا حضرت یوسف دی بہن دوڑ دی خوئی آئی آ کر کے ادیے بابا کیویں درخت نال کنڈ لا کر کے بیٹھے ہوئے ہوتے کیویں کی جا رہے ہو حضرت آدھے نے بیٹی تو پہرے جتی نہیں پائی تو سر تے کپڑا نہیں لیا تے کیویں دوڑ دی آئی ہے آدھی منو خواب آیا ہے ویرا یوسف نظر نہیں آ رہا لالا یوسف کتے یوسف کتے بابا یوسف کتے یوسف دے متعلق میں خواب ویکھیا ہے حضرت یعقوب نے اپنی بچی نو کلیجے لگایا فرمایا پتر گل ایک ہے گل تے میری بھی ایویں ہے کہ دل میرا بھی نہیں سنبھلدا اللہ جانے کی ہے کہ گل میری بھی بات بن دی کوئی سمجھ چ نہیں آ رہی کہ کی بن رہا ہے دوویں باپ بیٹی بیٹھ جاندے نے ابا بھی بیٹھ گئے بہنا بھی بیٹھ گئی دینا بھی بیٹھ گئی آدھی لالا پتہ نہیں کدوں آئے گا سن میرا ویر سن بچیا سن سونیا سن اللہ تیرے ذوق میں قبول فرمان پھر میرے ویر آخدے نے ایک باری پھر ذرا شعر سنا دے پھر سن لو بھائی ہتھی دفن جنانو کریے لتھی آستنا دی بچھڑ گیا دی تانگ ہمیشہ پل پل یاد دلان دی بچھڑ گیا دی تانگ ہمیشہ پل پل یاد دلان دی اللہ اکبر حضرت یوسف نو اٹھا کر کے ریت سٹ دیتا تے مارن لگ گئے تھپڑ مارن لگ گئے حضرت یوسف علیہ السلام آدھے نے کیوں مار دے ہو آدھے نے سنے تینو چند سجدہ کر دے تینو سورج سجدہ کر دے بلا ذرا سورج نو بلا چند نو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ بیان آپ دعوت قرآن و حدیث چینل سے سماعت فرما رہے ہیں تمام جید اکابر علماء اہل حدیث کی تقریروں کا واحد چینل دعوت قرآن و حدیث السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ